بسم اللہ الرحمن الرحیم۔ دائم صاحب لکھدے نیں، الف آ مٹی دیا پتلیا او، کدے اپنی ویکھ پچھان مٹی۔ معرفت دا پوے گا لب موتی، نال عشق دی چھاننی چھان مٹی۔ اج مٹی تے پین نہ دیں مٹی، بھلکے اڈ جاسی قبرستان مٹی۔ دائم مٹی دا کھیڈ جہان سارا، انت ہوونا سارا جہان مٹی۔ بے بس نی مٹیے ہس نہ آئیں، ویکھ ویکھ سوہنی رنگدار مٹی۔ کالی زلف مٹی، رتے ہونٹھ مٹی، مست نین گلاب رخسار مٹی۔ مٹی مٹکدی لٹکدی ویکھ کے تے، کریں کیوں اپنی بے قرار مٹی۔ دائم یار مٹی، آخرکار مٹی، ایویں مٹی تے پیا نہ مار مٹی۔ تے ترسدی مٹی دے لئی مٹی، تے مٹی مٹی نوں کرے خوار مٹی۔ مٹی مٹی تے مٹی نوں یاد کر کے پئی روندی اے زارو زار مٹی۔ مٹی چمدی مٹی دے پیراں نوں، جدوں چلدی مست رفتار مٹی۔ تے دائم مٹی دے گھڑے تے بیٹھ مٹی، پار مٹی دا کرے دیدار مٹی۔ سے ثابتی مٹی دے نال مٹی، اگے مٹی دے کرے سوال مٹی۔ مٹی نال مٹی ہو کے کرے سیوا، تے ویکھ مٹی دا حسن جمال مٹی۔ کنیں مٹی دے مندراں پائے مٹی، تے مٹی چاہ چھیڑدی جھنگ سیال مٹی۔ مٹی واسطے کرے فریاد مٹی، تے دائم مٹی دا پائے وصال مٹی۔ جیم جاگ نی مٹیے لگ مٹی، سبھے مٹی دی پہن پوشاک مٹی۔ جدوں مٹی سر مٹی دے پائے مٹی، ہو جاندی اے شرمناک مٹی۔ تے خنجر مٹی دا مٹی نوں مار کے تے، پئی مٹی نوں کرے ہلاک مٹی۔ کیتی مٹی دی جنہاں پچھان دائم، ہو گئی تنہاں دی پاک مٹی۔